اور دا مولانا دا سنوئی دا انجن فسر لا سنوئی دا کم شریعت کی جائز دے چتا پر دین کی فسر لا سنی چھ چھ پر یہ تو یہ چھو سکھن تن کا کی دے اسلام دا دا تھائی پر دین جونی دی کی فسر لا سن چھ کی پلانے کی چھ چھ سن کی فسر لا سنی چھ دا مزوائی چھ مولانا سا فدا جمع کی ولا کی فن دی فدا چھپن کی ولا کی فن دی نو انشاءاللہ دا نن بعد دا جمع کل با اسلام انگرو شپا ورس بزان جبا کوئی کہ میں بزان جبا کوئی دا جمع کل با اسلام انگرو